میری لسٹ دے ہن اگلے شاعر جنہاں نوں میں گزارش کر رہیا کہ آ کے خوبصورت کلام سناون، پیر سید احمد شاہ ہمراز صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ پہلے اک عقیدتاً شعر پیش کرساں کہ جیہڑی ذات دا ادب کریندا ہا، کل نبیاں دا سلطان اے۔ بھئی جیہڑی ذات دا ادب کریندا ہا، کل نبیاں دا سلطان اے۔ اوہا پیو توں بعد شریعت دی ہے زہرا خود نگران اے۔ تے سردار ہمراز ملائکہ دا، جیندے پتراں دا دربان اے، اوہدی گود امامت پلدی رہی، واہ سین بتول دی شان اے۔ بھئی لکھاری دنیا تے جمدے رہسن، لکھاری دنیا تے جمدے رہسن، کئی جاندے رہسن، کئی امدے رہسن۔ حسین سوچاں دا مالک آہی، حسین سوچاں دا مالک آہی، قیاس دنیا نوں کھمدے رہسن۔ بھئی نپ کے چوکھٹ کھلوندی رہسی، نپ کے چوکھٹ کھلوندی رہسی، ہنج وی دامن نوں دھوندی رہسی۔ جداں وی محفل ادب دی ہوئی، تعریف تائب دی ہوندی رہسی۔ مہربانی۔ اگلا شعر ہے کہ شاباش اے اس دے جاون نوں جیہڑی تائب نوں جایا ماں اے۔ مہربانی۔ بھائی شاباش اے اس دے جاون نوں جیہڑی تائب نوں جایا ماں اے۔ ہا زینت ادبی محفلاں دی، تعریف اچ مصروف زباں اے۔ تے اوہدا ہک ہک مصرع شاعری دا، اوہدا ہک ہک مصرع شاعری دا، اکا ٹھار چھڑیندا ہاں اے۔ ہمراز ادب دی دنیا وچ ہک تائب نویکلا ناں اے۔ مہربانی۔ ہن میں اپنی لسٹ دے اگلے شاعر نوں گزارش کرساں کہ اپنے حصے دی آ کے مکان دی حاضری پیش کرن۔ سرگودھے توں آئے ہوئے دوست امیش رضا سیال صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ساڈی خوش قسمتی ہے کہ اسیں تائب صاحب دی مکان دیون واسطے ایتھے آئے ہاں۔ استاد محترم جعفر انجم جٹیانہ صاحب، لطیف شدائی صاحب، انہاں توں اجازت لیندے ہویاں تائب صاحب دا کلام ای عرض کرداں کہ اے دشت کربلا معلیٰ جو بن گیا ایں، اے دشت کربلا معلیٰ جو بن گیا ایں، شکر کر توں شکر کر، شبیر دا احسان من۔ اور تریہہ جے لگی تاں ٹھڈا پانی پینا ایں برفاں گھول کے، ایہہ صدقہ ہے معصوم دے، صغیر دا احسان من۔ اور دعا کرواں بھائی امن نواز کنڈان صاحب، دعا کرواں صرف آمین اکھیا اے، وتو وسدے سجن جہاں تے۔ اوئے کرے رب منظور جے بقیہ زندگی نبھے علم عباس دی چھاں تے۔ اور ساری زندگی رہنا اے لگدیاں دی تیرا تائب ذکر زباں تے۔ اللہ سوہنا رستم بخش چھڑیسی تینوں پیر علی دے ناں تے۔ اور تائب صاحب دا ہی لکھیا ہویا دوہڑا کہ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی۔ میرے مویاں ہو ویران گیا، تیرے تنگ زندان دا کے بنسی۔ اوئے میں ہووݨا نوں کہیں منݨا نوں، تیرے ہر فرمان دا کے بنسی۔ اور کدی تائب دی یاد اچ رو پیوں تاں تیری ہنج دے ضان دا کے بنسی۔ میری جان جناب دا صدقہ سہی، تیری اپنی جان دا کے بنسی۔ اور بھائی امن نواز کنڈان صاحب، کہ جگ جاندا ہے اس دھرتی تے ہا تائب عظیم لکھاری، پر درد سخن دی دھرتی جس چا لہو دے نال سنواری۔ تے رب جاندا ہے وچ درداں دے او جیں ساری عمر گزاری اللہ بخشے تائب دے مرنے تے، غمگین اے دنیا ساری۔ اور بندے وگ گئے میریاں وطناں توں، جنہاں نال مزاج دا جوڑ ہا۔ تگے مار کے سفر دی آدھی تائیں، جنہاں سن اپڑاونا توڑ ہا۔ اور الطاف اتھے آن کے پھوٹے پئے، جتھے عمر دا نازک موڑ ہا۔ او سنگ نکھڑے جنہاں سجناں دی، میری ڈھلدی عمر نوں لوڑ ہا۔ والسلام۔